السلام علیکم۔ کجھ گلاں یاد آئیاں، میں آکھیا کیمرے وچ ریکارڈ کر لینا۔ ریکارڈ کیتیاں ہوئیاں گلاں چنگیاں۔ دنیا غلطیاں توں نا سکھدی اے۔ اسی غلطیاں توں مزید زیادہ الجھدے آں۔ اسی غلطیاں نوں سلجھاؤن دی کوشش کدی نہیں کیتی یا انہاں توں سکھن دی کدی نہیں کوشش کیتی۔ با غلطی ہوئی اے تے میں ہن اس غلطی توں مزید نقصان نہ اٹھاواں۔ اسی اگوں، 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 اگوں کردے جاندے آں اور غلطی اسی سمجھدے آں کوئی بڑا وڈا کم آ، کوئی بڑی انج دی شے ہو گئی اے نا، غلطی تے بندے کول ہو ہی نہیں سکدی۔ ٹھیک اے، ایہہ ہونی نہ چاہیدی، ایہہ ہو کیویں گئی اے؟ نیک شخصو، غلطیاں دا ہمیشہ درگزر کرنا چاہیدا۔ خوبیاں ویکھو، کسے وچ تھوڑی اے، باہلی اے، جتھے جتھے انسان چوں خامیاں نیں، اوتھے خوبیاں وی، پکی پیڈی لوہے تے لکیر آ۔ کوئی وی انسان انج دا نہیں جیہدے وچ نریاں خوبیاں ہی خوبیاں نیں، خامی کوئی نہیں۔ کوئی انج دا نہیں کہ جیہدے وچ نریاں خامیاں ہی خامیاں نیں، خوبی کوئی نہیں۔ صرف ایہہ نا، ہلکی پھلکی 2 منٹ دی ویڈیو بنا کے گل دسن دی ایہہ کوشش آ، اسی اپنا آپ اجاڑ کے رکھ چھڈیا ہویا اے۔ اسی اپنا آپ، ایمانداری دی گل اے، انہاں گلاں تے صرف اس چیز تے اجاڑ کے رکھ چھڈیا اے، اس اگے انج کیتا تے میں ہن انج کیوں کراں؟ اس اگے انج کیتا تے میں ہن انج کیوں کراں؟ انہاں اوہ کیتا تے میں آہ کیوں نہ کراں؟ ایہو گل اے، شریکاں دا منہ رتا ویکھنا تے اپنا دیا وا چنڈاں نال وی کر لینا اے۔ تے اس وچ سانوں حاصل تے ہویا کجھ نہیں، اس وچ سانوں لبھد تے ہے کوئی نہ، الٹا ایہہ تے بڑی پیاری مثال دے کے گیا نا، بھاویں آہدے نیں شریکاں دیاں وی چنگے ہون تے مثالاں انہاں دیاں وی دینیاں چاہیدیاں نیں۔ گاندھی صاحب انڈیا دے، اکھ دے بدلے اکھ تے دنیا انھی۔ ساڈا کم آ صرف اوہ رہ گیا ہن کہ غلطیاں نوں ویہدیاں رہنا اے، کوتاہیاں نوں ویہدیاں رہنا اے، اس انج کیتا، معاف کرن دی کوشش نہیں کرنی، درگزر کرن دی کوشش نہیں کرنی۔ ایہہ یا اس انج کیوں کیتا تے میں انج، اپنیاں کدی نہیں ویکھیاں، اوہ سانوں دسیاں کدی نہیں۔ بس ایہہ آپ کی شئیاں۔ اور ٹھیکہ سارا اسی چایا ہویا سی، اگلے دیاں ویکھنیاں، اگلے دی ویکھنیاں، اگلے دی ویکھنیاں۔ ایتھوں ایہہ کتھوں تلکدا اے، ایتھوں ایہہ کتھوں ڈھاندا اے، ایتھوں ایہہ کتھوں سلپ ہوندا اے، ایہدی زبان سلپ ہوندی آ، این پھدنا۔ ایہہ ساڈا سارا، ایہہ ساڈی نیچر آ، نیچر بن چکی اے، سچی گل۔ اور جس ساڈی ایہہ نیچر بن چکی اے تے ساڈے کلچر دا حصہ بن چکیا۔ جس ساڈے کلچر وچ آ گیا نا، اس پورے معاشرے وچ آ جاندا، اور جس پورے معاشرے وچ آ جاوے نا، اس ویلے پورے دا پورا معاشرہ فلاپ ہو جاندا، ٹھیک اے۔ اس ویلے اوہ چیز کوئی نہیں ہوندی کہ تسی کوئی اٹھن والے پاسے ٹر پینا، نہیں، اسے تسی اٹھن والے پاسے کوئی نہیں جانا، اسے اسی دن بدن نہیں تھلے جانا۔ امید کردا میری ایہہ گل تہانوں بڑی پسند آئی ہوئی ہوسی۔ تے جنہاں بھراواں نے آئی ہوئی اے، اوہ اگے مزید شیئر کرو، لائک کرو اور پوسٹ کرو اور میرے چینل نوں سبسکرائب لازمی کریا۔ اللہ سوہنے دے حوالے۔